اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ نیکیاں دے نال گناہاں دا خاتمہ۔ قرآن کریم دی بعض روایات اور معصومین دی بعض روایات کولو یہ گال واضح طور تے ثابت ہے کہ نیک اعمال دی وجہ تو کچھ گناہ مٹ وینن اور ایویں ہی بعض گناہاں دی وجہ تو کچھ نیکیاں ختم تھی وینین۔ سورۃ النساء آیت نمبر 31 دے وچ اللہ تعالیٰ نے اعلان کیتا ہے کہ جڑے وڈے وڈے گناہاں کولو اساں تواکو روکیا ہے، اگر تساں انہیں وڈے وڈے گناہاں کولو بچ ویسو تا اساں تواڈے چھوٹے چھوٹے گناہ معاف کر دیسوں اور تواکو باعزت مقام دے وچ داخل کر دیسوں۔ سورہ ہود آیت نمبر 114 دے وچ ارشاد الہی ہے کہ دن دے دوہائیں حصے چو اور رات دے ایک حصے چ نماز قائم کرو، کیونکہ نماز برائیں کو ختم کر دیندی ہے